جیت جیری ہے تو کو پتہ ہے جو اے عمران خان دی جیت ہے السلام علیکم دوستو میرا نام ہے وجو زمان فقیر تے تساں دے پے سارا یوٹیوب چینل ڈیرے وال تو سارے دوستاں کو اج نویں ولاگ دی سب بسم اللہ خوش آمدید ویلکم جی ہیں او بخیر رہے امید کرے نے سارے دوست اب خیر خیریت نال ہسن اینو دیکھو دوستو او بال جڑے نا پتن دا پیچا لئی ودن تے وچ لتے ودن کھد دے ہاں اینو چیک کرے چکو دے چڑے کھڑے نے وے تے او نہ پیندے ودن لگا تے اے دیکھو اے میرے مل ویر چھپان دے چڑے کھڑوتے ہیں تے اے تھوک میں ایک نوی شہ دکھاؤں دوستو اے سامنے تو کیمرہ نظر اندر پہ ہوسی ایسا لوایا سی سی ٹی وی کیمرہ سیکیورٹی دے واسطے ایسا کہ فل سیکیورٹی ہوئے گھر دے باہر کون کون آندا ہے کیویں ساری ہر شہ دیکھن کی تے تے اتا سارے موٹر سائیکل تے گڈیاں وغیرہ کھڑے ہوندن تے اون دے واسطے لوایا سی سیکیورٹی کیمرہ اج اسا گاندے پے سہی اپنے خوشی بنا السلام علیکم سائیں کیویں حال خیریت امید اسوں سارے دوست اباب خیریت نال اسو اج اسا حاضر تھے سائیں ایم این اے داور خان کنڈی صاحب دے کول تے انہاں کو سپیشل مبارک باد دیون دے واسطے سر ساراں کول پہلے تو تھوکو جڑا ٹک ٹک مبارک ہوے تساں کامیاب نہیں ہوئے تھے میں سمجھو کہ ساڈا جڑا نا سرکی وسیب کامیاب تھیا ہے تے ٹانگ جہی پسماندہ علاقے دے وچ او لوگ جڑا 40 کول 50 سال حکومت کیتی ہے لیکن ٹانگ دی ترقیاتی کام جڑا نا بالکل نہیں کیتے تے ٹانگ تے ڈیرہ اسماعیل خان کو پسماندہ رکھا ہی نے تا اون علاقے دے وچ سارے ہونے دی کامیابی جڑی ہے نا سارے واسطے بہت باعث خوشی ہے تے اج اسا حاضر تھیا سے سارے ہونے دی مبارکباد دے واسطے تے ان دے نال نال کچھ گالیاں دے اوتے گال موہڑ کرے سوں سارے ہونے دے نال تے چونکہ ہن ماشاءاللہ جڑے ہے نا اقتدار دے وچ آ گئے تا سارے کول پہلے تے سر تو کو ڈھگ ڈھگ مبارک ہوے تے ان دے بعد دوجی گل اے ہے کہ جویں کہ کے پی کے دے وچ سارے جڑے جنوبی اضلاع ہیں ڈیرہ اسماعیل خان تے ٹانک انہاں کو ہمیشہ کول جڑا نا پسماندہ رکھا ویندا ہے تا ہن ماشاءاللہ جڑا نا اساں سن دے پئے ہیں کہ کے پی دا جڑا وزیر اعلی ہے او ڈیرہ اسماعیل خان دے کول بندا پیا تے سر ہن اپے وی ماشاءاللہ ایم این اے ہیں تا کے پی دے وچ جنوبی اضلاع دے واسطے جڑا نا انہاں دے کیڑے پلانز ہیں تے انہاں دا انشاءاللہ جڑے سارے محروم اضلاع ہیں ڈو ڈیرہ اسماعیل خان تے ٹانک انہاں دے واسطے انہاں دے کیا فیوچر پلانز ہیں تا سر ہن کول جاننے جی بسم اللہ الرحمن الرحیم بڑا شکریہ فقیر صاحب ایس ایس ایم دی طرفو میں بڑا شکر گزار ہاں تہاڈا جو تسا باقاعدہ مبارکباد دوایا ہو تے اے جیت جیڑی ہے تو کو پتہ ہے جو اے عمران خان دی جیت ہے اے جڑا الیکشن ہے اسا پی ٹی آئی دے وچ ہسے تے الحمدللہ میں پہلے بھی پی ٹی آئی دے 2013 کنا 18 تک ایم این اے رہیاں کچھ اختلافات تھن او ٹائم تے سائیڈ لائن تھی گئے الحمدللہ وقت آ گئے تے اے جڑا ساری سادہ جڑا حلقہ ہے نا انے 43 یہ بڑا ہارڈ ایریا ہے تو پتہ ہے تے ای ویری سا کو کامیابی ای حوالے نال بہتر تھئی ہے جو اسا ٹاک دی صوبائی سیٹ بھی کٹ چھوڑی ہے تے اون دے علاوہ جڑی وڈی خوش آئند گال ہے جڑی جاندا ذکر تو سکیتے او ہے جو علی امین گنڈاپور جڑا سارا صوبائی صدر ہے پی ٹی آئی دا او وزیر اعلی نامزد تھی گیا اے سارے ڈی خان تے ٹاک دے لوگاں دے واسطے ساؤتھ دے لوگاں دے واسطے اے بڑی خوشخبری دی گال ہے جو وزیر اعلیٰ سارے دے رہے دا ہوسی تے دوجا تو پتہ علی امین خان کام کرن والا آدمی ہے اسا ان دے نال انشاءاللہ ٹیم وچ کوشش کریندے پے ہاں جو اس ٹیم وچ شامل تھی کہ اسا انہاں کوئی اچھے مفید مشورے دے سکوں میں تے قومی اسمبلی دا ممبر ہاں اوتے تا حکومت کونی پی ٹی آئی دی فی الحال تا حکومت سازی تھیندی ودی اگر کلیئر نہیں تھیندی پئی سچویشن
تے انشاءاللہ سے امید رکھے نے جو ساڈا جڑی خان ڈویژن ہے اے میں اکثر اقدرانہ جو اے فطری طور تے بڑا بہت سارے ای میں پروجیکٹس ان اناکڑ مالا مال ہے دیکھو نا سی پی کی تھوں لنگدا پی ہے گومل زام ڈیم تھی بنے اے ملٹی پرپز ڈیم ہے بہت وڈا ڈیم ہے پورے ملک لیول تے گری ٹھا ونجے ای میں ایک پروپوز ڈیم ہے تہاڈا ٹرانگ زام ڈیم اے وی ای میں سمجھو جو اسے ڈویژن ہی چے دوجے جڑے جو ترے چھوٹے ڈیم ہیں شیخ حیدر ڈیم ہے دوجا تا دراباً ڈیم ہے چودھوان ڈیم ہے یہ سمال ڈیمز ہیں یہ نیچرلی ایک ضلع کے وچ اتنے بہت سارے ڈیمز دا ہون جے رہے نا او ایک ایویں سمجھو جو ایک بہت ہی خوشائند گال ہے کسی بھی ایویں ضلع کے وچ ایویں کونی پاکستان کے کسی ضلع چ کونے جو اتنے بہت سارے ڈیمز اکٹھے تسا اتھا جنریٹ کر سکتے ہو سی پیک بھی تھوں لنگتا پیے تو بہت ساری اپرچونیٹیز ہیں ڈی خان کو اگر سینٹر بنا کے آس پاس تے اضلاع بہت زیادہ اپرچونیٹیز تو کٹ گن سکتے ہیں ساری کوشش ہے جو وسیب دے کم کرنے سارے دیرے کو اپنی صحیح حالت بحال کرنے اگر ٹاک تسا لگے ونجو وہ تو ٹاک دا اپنا مین روڈ کون یہ انادی مرہون منت انادی حکومت آن ہونی پی ڈی ایم دے دو سال انادی گورنمنٹ ہے اج دیکھو بجلی کونی اج مہنگائی اسمان نال گالیاں کری دی معیشت انہاں تباہ کر کے رکھ دیتی ہے اناکڑ گورنمنٹ چلدی نہیں ہن بھی تسا اگر الیکشن دیکھو الیکشن جنا دھاندلیاں کیتیاں دھاندلیاں نہ ہوندیاں اناکڑ سیٹ آندیاں کیتیاں ہن بھی ساری 40-50 ایم این ایس تے بہت سارے ایم پی ایس پنجاب دے کے پی کے جڑا پشاور ڈویژن ہے جڑے ساڈے ایم پی ایس کو نہ ہرایا ہے فارم 47 ہک کے فارم 45 بہ ہن یعنی اناگ دے باوجود وی پی ٹی آئی اوور آل انہوں کو کلین سویپ کیتے تو ایسا سمجھے نے جو ان شاء اللہ تے سارے سارا دوستوں کی مشاورت دے نال علی امین خان بھی ان شاء اللہ مشاورت دے نال کام کرے سی تے وزیر اعلیٰ ہون جے رہے سارے واسطے بہت بڑا پلس پوائنٹ ہے تیجی گل یہ سر کہ ماشاء اللہ جڑے ٹائم تسا پہلے ایم این اے آئے تو اون ٹائم بھی تسا سرائکی وسیب دے واسطے سرائکی صوبے دے واسطے گال بلند کیتی ہے تے اساں ہمیشہ کول تھاکو سپورٹ ایویں جو کول کیتا ہے کہ تساں ساری کاز دے نال کھڑوتے ہوئے سرائیکی صوبے دے حمایتی بھی ہوئے حامی بھی ہوئے تے ہمیشہ تساں سرائیکی کاز کو سپورٹ کیتا ہے تو ہن بھی جڑے نا اساں امید کریں ہیں کہ تساں جڑا اسمبلی دے وچ بیسو تو سرائیکی صوبے دے واسطے آواز بلند کرے سو جی آئے تو سارے فرائض شامل ہے سرائیکی صوبے دی آواز تو ہر صورت اسا چاسو ان شاء اللہ علی امین خان بھی ان شاء اللہ کنوینسڈ ہے وہ وزیر اعلیٰ دا مسم سوال گنے و تو اندر بعد دیکھتے ہیں جو سرائیکی صوبے دے واسطے وزیر اعلیٰ کے کر سکتا ہے تو ساری تو آواز ان شاء اللہ تسا دیکھ سو قومی اسمبلی دی آواز گونج سی سرائیکی صوبے دے ناتے وہ تسا دیکھ سو سارے فرائض شامل ہے وہ کریں دے پین کیوں جی تو ساری پہچان ہے اصا اپنی پہچان واسطے تو ہر صورت آخری حد تک ویسوں ان شاء اللہ فکر ہی نہ کرو ٹھیک ہے سر تھینک یو سو مچ جزاک اللہ جی ویلکم بیک دوستو ایم این اے صاحب کو ملن دے بعد اساں بیٹھے چکان دے اوتے تے ایتھا میں بیٹھا بیٹھو مرسدان دے نال مہربانی واسطے عرفان سائی صاحب تے ساجد سائی صاحب اے سماجی شخصیت وین تے سوشل ورکر وین بیٹھے ان اندر چکان دے اوتے کچھ بزنس آئیڈیاز ڈسکس کرنے ہن تاں ایتھے بیٹھے گپ شپ لینے انشاءاللہ تے وقت بڑا مل دے تو ہن آ گئی اے گرم گرم چائے تے مرشد کیا حال ہے جڑے رہسو ٹچ رہسو ساری مزید مرشد دوستاں کو سلام دے سوچا چا بڑا پیغام دے سارے دیکھن ہن سلام جی گیا امیر خان صاحب کہے کہ انشاءاللہ تعالی ایک بہت بڑا آئیڈیا ایک بہت بڑی خوشخبری تواڈے واسطے گدیا نے اساں نال جڑے رہ سو اسا کو دیکھ سو راندے انشاءاللہ تواڈے واسطے ایک بہت بڑی خوشخبری ہے خصوصا زمینداراں واسطے کاروباری لوگاں واسطے انشاءاللہ آئیڈیا تواڈے واسطے بہت مفید ہے اسپیشلی غریب عوام واسطے جڑا کہ پریشان ہیں کہ اساں اے اپنے گھر واسطے اپنے لوگاں واسطے اپنی زمین واسطے یہ ایسا کوئی کرنا چاہنے ہیں تو ان شاء اللہ تعالیٰ جی ساری اگلی ویڈیو سی جی اگلا پیغام ہو سی انہیں غریبوں واسطے خوشخبری ہے کہ تھوڑی جڑی پریشانیاں ہیں وہ دور تھی ان شاء اللہ تعالیٰ
دوستو ہن آ گئی ہے چائے تے اسا چائے پینے آئیڈیا جے رہے تھارے کو ڈسکلوز نہ کرے انشاءاللہ آون والی ویڈیو تو کو دسسوں کہ اسا کیڑا پروجیکٹ لانچ کرن دے پے تا سارے نال جڑے رہو تے ساڈے اگوں تے ویڈیوز دے دے رہو تا چائے پی گینو انشاءاللہ تے ولا ملدے ویلکم بیک دوستو انوں کو لا گیا میں واپس تے اون دے بعد میں ریسٹ کرندا رہ گیا تا ہن دیگر دا ٹائم تھی گیا ہے تے دیگر دا ٹائم میں آنا میں تھا واک کرن میں کہ چلو تساں دوستاں کو نال نال ماحول دکھینا تساں دیکھو میرے آس پاس دا ماحول بہت ہی سونا ماحول ہے بڑا ہی پرسکون ماحول ہے ہر پاس گرینری گرینری ہے تے سبزہ ہے پیا یقین کرو بہت چس آ ویندی ہے سارے ڈی دا تھکیڑا ہی تھا کے لہ ویندا ہے تے میں روزانہ ہی تھواک کرن آنا ہونا تا بس جے رہنا ایتھے ہی کرنے اج دی ویڈیو دا اینڈ تا امید کرنے تو کو ساری اج والی ویڈیو پسند آئی ہوسی اگر تو کو ساری ویڈیو پسند آئی ہے تو سارے چینل کو سبسکرائب کرو سارے ویڈیوز کو لائک کرو تے کل انشاءاللہ ولا ملاقات تھی سی ایک نئے ریندے نال نئی ویڈیو دے نال اللہ دی امان چیو دے اختصار ہے.